الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحانه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی سورۃ الرحمن دی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات رب تعالیٰ نے فرمایا مرج البحرین یلتقیان ارشاد فرمایا کہ دو دریا نے جڑے ملاقات کر دیں بینہما برزخ ان دونوں کے درمیان ایک برزخ ہے ایک گھاٹی ہے لا یبغیان یہ دونوں ادنال بغاوت نہیں کر دے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فرمایا تو کیڑی اللہ دی نعمت دا انکار کرے گا یخرج منہم اللؤلؤ والمرجان فرمایا جدو یہ دو دریا مل دے نے وچ موتی تے مونگا ہیرے تے موتی پیدا ہو دے نکل دے ان آیات بینات دی تفسیر کر دیں علماء نے کافی اقوال نقل فرمائے کہ یہ کیڑے دریا نے کیڑی ملاقاتے کیڑے ہیرے نے کیڑے موتی نے کسی مفسر نے لکھیا کہ یہ دونوں جنت یا نہرانے جنت دے دریا نے بعد مفسرین نے فرمایا کہ ایک دنیا تے دریائے ایک آخرت جنت الفردوس وچ دریائے اللہ نے انہاں دونوں دریاواں دا ذکر فرمایا مگر قرآن مجید کے پہلے مفسر حبر الامہ ترجمان القرآن
نبی کریم علیہ السلام دے چچا زاد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرما دن ان آیات دی تفسیر چاپ فرما دنے کہ مارج البحرین یلتقیان اجڑے دو دریا ملاقات کر دنے، ایک دریا دا نا علی ہے تے ایک دریا دا نا فاطمہ ہے۔ ویسے تھے سبحان اللہ کہنی بارتی سی، فرما دو دریا ملاقات کر دینے، ایک علی ہے تے ایک زہرا ہے، بینہما برزخ، ان دونوں دریامات درمیان ایک برزخ ایک گھاٹی ہے۔ آپ ارشاد فرما دیں کہ اس برزخ دا نام محمد مصطفیٰ ہے۔ یہ دونوں دریا اس گھاٹی دے نال اس برزخ دے نال بغاوت نہیں کر دے، اے بھی مصطفیٰ نو پیارے نے تے او بھی مصطفیٰ نو پیارے نے، یہ دونوں مصطفیٰ دی گل نہیں ٹال دے، نہ نبی نو ناراض کر دے۔ ارشاد فرمایا یخرج منہم اللؤلؤ والمرجان، جدوں یہ دو دریا ملتے ہیں کہ لؤلؤ تے مرجان یعنی موتی تے مونگا، ہیرے تے موتی نکل دینے۔ ابن عباس نے فرمایا کہ ایک ہیرے دا نام حسن ہے تے ایک دا نام حسین ہے، دو دریا بچ ایک گھاٹی مصطفیٰ تے دو ہیرے، دو تے دو چار تے ایک پانچ، انہوں نے پانچ تن پاک کہن دے، جڑا نوکر پانچ تن پاک دا بولے سبحان اللہ۔ میں قرآن مجید جو پانچ تن پاک دا وجود عرض کر رہا، اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ اے دو دریا نے دو ہیرے موتی نکل دینے وچ ایک دریا دے برزخ ہے، جدا نام مصطفیٰ ہے، انہاں نے پانچ تن پاک کیا جانا ہے۔ محرم الحرام مکرم دے اندر اسی پانچ تن پاک ذکر اہل بیت رسول کر رہے ہیں، ذکر شہداء کربلا کر رہے ہیں۔ آج میں کربلا دے ایک کردار دا ذکر کرنا ہے جدا نام ہے حضرت سیدنا امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ۔ امام حسین دا کربلا دے میدان چ حصہ بہت بڑا ہے۔ آج میں امام حسن دا جڑا کربلا چ حصہ ہے میں او دا ذکر چھڑن لگا۔ اللہ نے قرآن جیسا حسن دا بھی ذکر فرمایا ہے، فرمایا یخرج منہم اللؤلؤ والمرجان۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، جنہوں نبی دی آل جنہ پیارے اونا اچھا جا بولے سبحان اللہ، جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ سہارا کرا کے چکے بولو سبحان اللہ۔ اے ماشاءاللہ میں اتو شروع ہو جاما یا ادھر شروع ہو جاما تے لاہور تو پائی منشاہ صاحب وہ کاڑا میں دیکھ رہے ہیں ماشاءاللہ، میں دیکھ رہے ہیں اے جھنگ شاہ کوٹ کھڑڑیاں والا ماشاءاللہ ادھر آجو تے فیصل آباد تے مانا والا، یعنی کہ ایک ایک وہ مانڈی بہاؤدین کدہ کدہ ذکر چھیڑا کہ ہر پاکستان دے شہر چ نوجوان تشریف لے کے آئے، انہوں نے پیغام دیو کہ سیال کوٹ والے ذکر حسین تے حسن سن کے تے پانچ تن پاک دا ذکر کر سن کے کیویں سبحان اللہ فرما دیں۔ یہ میں ساڑھے نقیب صاحب فرما رہے سن جناب جلالی صاحب کہ آسی صاحب رات میں عارف وارث ہاں، سفر کر کے تھوڑی دیر پہلے میں واپس پہنچیا، بالکل نہیں آرام کیتا، تھوڑی خدمت چ حاضر ہو گیا، پھر پروگرام تے جانا ہے، انہیں سبحان اللہ دے دیو میری پچھلی تھکاوٹ اتر جاوے تے رات تک میرا گزارا ہو جاوے۔ اللہ نے رجا فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان۔ پروردگار نے فرمایا دو دریا ملتے نے بچوں دو موتی نکلتے نے، انہاں دونوں دے درمیان ایک برزخ دا نام مصطفیٰ، نوجوانوں دا نام حسن تے حسین نے، جڑے نہ دعا دریاواں دی ملاقات دے بعد موتی دے ہیرے پیدا ہوندے، دعا دا شرف ہے تمہیں مصطفیٰ دی زبان چوس کے جوانے، دعا دا شرف ہے مصطفیٰ دی گودی وچ کھیل دے رہے نے، امام حسین دے چھوٹے نے، حسن دی ہوے جڑا حسین دا بھی بڑا ویر ہے، سنی صرف محرم الحرام دے اندر ذکر حسین ہی نہیں کر دے، اسی ذکر حسن بھی کرنے ہاں۔ نوجوانوں تمہیں نبی دی زبان چوس دے رہے، تمہیں نبی دی زبان بھی چوس دے رہے، نبی دی گودی چ بھی کھیل دے رہے، امام حسن دا شرف بھی ہے اے بھی نبی دے موڈیاں تے کھیل دے رہے۔ اللہ نے قرآن جب فرمایا ان آیت ملکہ ایاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما
ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ پروردگار نے قرآن ارشاد فرمایا بنی اسرائیل یہودیاں کو لے کر صندوق گئے انہوں ہر ویلے فرشتے اپنے موڑیاں تے چکے پھر دینے مفسرین فرما دینے مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ اس صندوق دے اندر حضرت موسیٰ دیاں جتیاں نے نوجوانوں وہ جڑے صندوق دے موسیٰ دیاں جتیاں اللہ دا قرآن کہتا ہے اس صندوق کو فرشتہ موڑیاں تے چک دینے وہ دی کی شان سناوا جنہوں محمد موڑیاں تے چک دے جنہوں میرے جملے دی سمجھ آئیو بولے سبحان اللہ وہ یار جیڑے صندوق کے موسیٰ دیاں جتیاں ہونا اللہ قرآن جو فرماندہ تحملہ الملائکہ اس صندوق نو فرشتے موڑے تے چکو دے سا جنہوں کملی والا موڑے تے چکو اس حسن دی میں کی شان سناما اس حسین دی میں کی عظمت سناما جنہوں کملی والا موڑے تے چکو لے میں دا ترجمہ کریا کرنا اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا برا البرا ہے ان میرے نال مل کے پڑھئے اللہ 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 نبی کا گرانا یہ گرانا جنہوں جنہوں نبی دی آدت پیارے اچھا بولے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا کہ نہیں سمجھے میں آسان کر کے عرض کر دینا اللہ فرمائے یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین اللہ نے فرمایا بنی اسرائیل مال تو ہمیں میں عالمین تے فضیلت دی عرض کی دی اللہ وجہ کی ہے اللہ فرماتا تھوڑے بچ میں نبی بھیجے انہوں جوانوں جنہ بچ نبی آن او فضیلتہ والے نے انہوں دی کی شان ہوئے گی جنہ بچ نبیوں دا امام جڑے نبیوں دا امام وسدا ہوئے ایک بندہ چودھری ہو جائے نا تے سارے گھر والے نام نال چودھری لکھن لگ پیندے نے وہ کہندے نے ساڈے گھر چودھری ہے وہ سارے چودھری تے جنہ دے گھر سارے عظمت والے ہون وہ جتھے حسن ہوئے حسین ہوئے علی ہوئے زہرا ہوئے محمد ہوئے اس گھر دیا فضیلتہ نو کون بیان کرے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں اس گھر دے گھرانے دیا باقی شانہ بیان کراؤں جنہ دے بیڑے قرآن اتر دا جبریل اتر دے فرشتے امن اس گھرانے دی کوئی ہے جڑا ریس کرے تو سارے میرے نہ مل کے پڑھئے اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے حسن یہ میں تفصیل عرض کرنا امام حسن دا انشاءاللہ میں کسی دن قصہ تے ساری سیرت طیبہ شہادت علیدہ انشاءاللہ میں عرض کرانگا پورا جمعۃ المبارک انشاءاللہ آج میں امام حسن دا او کردار جڑا امام قاسم دی صورت کربلا دے میدان چ ظاہر ہویا اج میں عرض کرنا وقت تھوڑا ہی میں قلت دے پیش نظر وقت دی قلت دے پیش نظر مختصر کر کے عرض کرنا امام حسن و فضیلت والے نے بچپن دے اندر نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے امام حسن نے اچھی جگہ بلند جگہ تے بٹھا کے نا تے اپنی قمیض مبارک نال امام حسن دا پاؤں پکڑ کے نا تے آپ دے پاؤں دے تلوہ پہ صاف کر دینا تسی بولے نہیں سبحان اللہ
جب میں وضاحت دیتی تے وقت تھوڑا دور گل نکل جانی، مگر میں اختصار نہ لرز کراں. میں اگے بھی عرض کرنا، اللہ نے سورۃ العادیات دے اندر فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ فرماتا میں نے گھوڑے دی قسم ہے جدو دوڑ دے، پھر او دے دوڑن دے دوران جڑا نو سانس پھول دے، اللہ فرماتا ہے ساما دی ہوا دی قسم ہے. اللہ فرماتا میں نے گھوڑے دے سوم دی قسم ہے جدو زمین تے لگ دے وچو دھوڑ اٹھ دی. اللہ فرماتا ہے گھوڑے دا سوم پتھر تے لگ دے وچو چنگیاڑی اٹھ دی. میں نے چنگیاڑی دی قسم عرض کیتی رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم کیوں چکنا ہے. اللہ فرمایا اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے. یا اللہ پھر بھی جانور ہے تو رب ہو کے جانور دی قسم چکنا ہے تو بھی پیر دی دھوڑ دی قسم چکنا ہے. اللہ فرماتا ہے اصل وچ دھوڑ دا تعلق سوم نال ہے، سوم دا تعلق گھوڑے دے پیر نال ہے، پیر دا تعلق گوڈے نال ہے، گوڈے دا تعلق پیٹ نال ہے، پیٹ دا تعلق کمر نال ہے، کمر دے اوتے کاٹھی ہے، کاٹھی دے اوتے صحابی ہے تے صحابی دا رشتہ محمد نال ہے. قسماں چکنیاں پہ جاندیاں نے. او یار او ابو ہریرہ جڑے گھوڑے تے بیٹھ جاوے اس گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم رب چکے تے جدے گھوڑے دی پیر دی دھوڑ دی قسم رب چک دے. او ابو ہریرہ اپنی قمیض دے نال امام حسن دے پیر دی تلی دی دھوڑ پہ صاف کر دے نے. جب فضیلت سمجھ آئی ہوئے تے بولو سبحان اللہ. امام حسن نے پاؤں مبارک کھینچ لیا تے فرما دے نے چاچا جی کی پہ کر دے ہو، کی پہ کر دے ہو، تسی میرے نانے دے صحابی ہو. تے حضرت ابو ہریرہ رون لگ پہ تے دوبارہ قدم و پاوڑ پکڑ کے نا تے صاف کر کے فرما دے نے سونے جڑیاں تیریاں عظمتاں تیرے نانے تو میں سنی ہے نا، کدے لوگاں نو خبر ہو جائے نا تے تینوں اے پیر زمین تے رکھن ہی نہ دین، تینوں موڑیاں تے چک کے پھر دے رہن. جڑیاں تیریاں فضیلتاں نو میں جاننا. گرامی قدر حضرات او حسن او امام حسن رضی اللہ تعالی عنہ جنہیں زبان نبوت دا چوسا لے کے پھلے. گرامی قدر حضرات امام حسن رضی اللہ تعالی عنہ تقریباً 47 سال دی عمر چ شہید ہو گئے. آپ نو اللہ کریم نے جڑے بیٹے عطا فرمائے انہاں چ آپ دے جڑے بیٹے دا اج ذکر کرنا ہے. انہاں دا نام ہے حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ. حضرت امام قاسم امام حسن دے بیٹے سن اور امام حسن دی فضیلت ہے کہ مولا علی فرما دے کہ سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود این نبی ورگا تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود این نبی ورگا. اچھا جیڑا حسن ہے وہ سر دے والا تو ناف تک نبی ورگا ہے تے جیڑا وہ دا پتر ہوئے گا وہ نہیں نبی ورگا ہوئے گا. وہ بھی ہم شکل مصطفیٰ لوگ جدی زیارت کرنے واسطے مدینہ طیبہ جاندے سن او امام قاسم. گرامی قدر حضرات باپ دا نام حسن، ماں دا نام ام فروا بنت امراء القیس یمنی شہزادی ہے. ماں ام فروا، چاچا حسن، جد آلہ کملی والا، دادا علی، دادی زہرا، پھپھو زینب. اچھا گھر چ ویکھو عظمت والے کنے. پھپھو زینب آپ حسن دا بیٹا، آپ ہی امام، پتر بھی امام دا، پوترا بھی امام دا تے بھتیجا بھی امام دا تے اکبر دا بھائی بھی امام دا. او جی تے سارے گھر والے امام ہون دنیا دے. گرامی قدر حضرات حسن دی کی فضیلت سناوا جدے ابے دی شان بے کہ ہو تے نانے جیا کسے دا نہیں نانا او دی ماں جے کسے دی ماں کوئی نہیں اگے نہیں ہوئی ان بھی ہے کوئی نہیں اب ہون دا کوئی مکان نہیں. نانے جی کسے دا نہیں نانا تے او دی ماں جی کسے دی ماں کوئی نہیں. اگے ہے کوئی نہیں ہن بھی ہے کوئی نہیں اگوں ہون دا کوئی مکان بھی نہیں. پتر اس حسن دا. گرامی قدر حضرات امام قاسم رضی اللہ تعالی عنہ
مدینہ طیبہ تقریباً 7 شعبان بروز ہفتہ 46 ہجری یعنی ہجرت نبی پاک جدو مدینہ طیبہ کر کے 46 سال ہوئے سن 46 ہجری 12 اکتوبر 666 عیسوی دے اندر پیدا ہوئے مدینہ طیبہ دے اندر امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسن پارے 4 سال عمر سی جدو امام قاسم یتیم ہو گئے یعنی امام حسن شہید ہو گئے بچپن چ یتیمی دیکھی اور ساری زندگی امام حسین نے کدے یتیم ہون دا احساس نہیں ہونے دیتا ساری زندگی باپ والا سایہ امام حسن نے دے پتر تے امام حسین نے فرمایا تربیت امام حسین نے کی تھی تے جنگ دے طریقے تے حرب دے فنون یعنی جنگ دے سارے فن تے فنون آپ نے حضرت عباس علمدار چاچے کو سکھے بولے ہی نہیں سبحان اللہ میں عرض کیتا ہے کہ اگر میں آپ دی ساری سیرت طیبہ عرض کرا میں کئی گھنٹے درکار ہیں یہ میں حضرت امام قاسم دا بچپن تو ذکر چھیڑ دے ماں حضرت ام فروا آپ دی امی جان امام حسن دی بڑی بھابی جان اس قدر پیار کر دیا سن حضرت امام حسین دے نال کہ جدو واقعہ کربلا ختم ہو گیا قیدن بن کے تے حضرت ام فروا جدو کربلا تو ٹریاں تے آپ کوفہ گئیاں کوفے تو قیدن بن کے ٹریاں تے سیدہ زینب دے نال دمشق تے شام دے بازاراں چ یزید دے قید خانے چ رہیاں اتھوں لے کے تے مڑ مدینے آن تک تے ساری زندگی کربلا دے بعد کدے چھاں وچ نہیں بیٹھیاں دھوپ چ بیٹھدیاں سن سیدہ زینب نے کہنا ام فروا چھاویں کیوں نہیں بیٹھدی فرما دیا چھاویں بوا مینوں حسین بڑا یاد آندا ہے میرا پیر حسین بڑا یاد آتا ہے وہ ام فروا جنہیں کربلا دے پاس ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا پانی بیخدیاں فرما دیا میں نے حسین دی تے اپنے قاسم دی پیاس یاد آ جاتی ہے گرامی قدر حضرات اس ام فروا اس سخی باپ دا بیٹا سخی ماں تے وفادار ماں دا بیٹا حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالی عنہ حضرت ام فروا آپ فرما دیا کہ آپ نے جدو بچپن امام قاسم دا امام حسن دی شہادت دے بعد حضرت میں فرما دیا میں دیکھیا خواب دے اندر ایک گلاب دا پھول لے آپ فرما دیا میں دیکھیا اچانک آندھی تے طوفان چلیا فرما دیا نے اس پھول دیاں پتیاں بکھر گئیاں حضرت ام فرما نے جڑے ویلے خواب ویکھیا پریشان ہو کے اٹھیاں اٹھ کے حضرت سیدہ زینب دی بارگاہ وچ آئیاں فرما دیا باجی زینب میں بڑا عجیب خواب ویکھیا ایک گلاب دا سرخ پھول آندھی تے طوفان چلیا پھودیاں پتیاں بکھر گئیاں سیدہ زینب فرما دیا ام فرما جا کے امام حسین کو پوچھنے آؤ جڑے ویلے امام حسین دی بارگاہ جدوں میں بھابی تے نہ دی آئیاں امام حسن نے خواب سنیا رون لگ پئے کہ قرآن مجید دی آیت مبارکہ پڑھی آپ نے فرمایا فاصبر کما صبر اولو العزم من الرسل فرمایا اج صبر کرنا کہ میں رسولاں نے صبر کیتا نوجوانوں حضرت امام حسین نے فرمایا انہیں فرما تیرے تے کبھی لایا میں گا اپنا پتر نبی دین تو قربان کر دے بھی کیڑا ثواب اسماعیل دی ماں ہاجرہ نہ ملیا سی ثواب تینوں بھی ملے ہاجرہ والا ثواب سبحان اللہ حضرت ام فرمانے کے دن حضرت امام قاسم اجے گود چسن ماں دا دودھ پیندے سن تے لے کے آئیاں تے عرض کر دیا نے حضور میرے قاسم نو ذرا چکتے کرو کو دم فرماؤ حضور یہ دودھ نہیں اج پی رہا امام حسین نے فرمایا بی بی ام فرما پریشان نہ ہو وہ کل پی لوے گا اگلے دن حضرت امام قاسم نے دودھ پی لیا تے ماں اٹھا کے پھر لے کے آئی تے عرض کی حضور تو سا دم بھی نہیں کیتا بس فرما کل پی لے گا انہیں پی لیا وجہ کی کل کیوں نہیں پیتا فرما کل 10 محرم سی نا کل 10 محرم دا دہاڑا سی میرے قاسم نے دودھ نہیں پیتا میں نے پتہ کیوں نہیں پیتا گرام یہ قدر حضرات طاقت ہوندے ہیں زور نہیں لایا او بیٹھے من رضائیں دنیا اتوں پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں بچپن تو 10 محرم نے دودھ نہ پیوے گرامی قدر حضرات حضرت امام قاسم بن حسن رضی اللہ تعالیٰ نے پال رہے
اس ویڑے دے اندر مدینہ طیبہ جڑے ویڑے چ قرآن نازل ہوندا سی جدو قرآن دی تلاوت کردے سن تے سارے مدینے دے لوگ مدینہ طیبہ چ جمع ہو جانے گلیاں چ میلے لگ جانے امام قاسم دی تلاوت سنن واسطے کتاباں چ لکھیا کہ امام حسن جدو مدینہ دی گلی چ گزر دے سن تے آپ دے چہرے دے نور دے نال گلیاں روشن ہو جاندیاں سن تے امام قاسم دے حسن دا اے عالم سی کہ آپ اتنے حسین چہرے والے سن کہ اکثر لوگاں چ مشہور سی قاسم دا چہرہ چن ورگا ہے تسی بولو سبحان اللہ قاسم چن ورگا میں لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے میں لے جانا سی تسی بولے ہی نہیں ہاتھ چک کے بولو میں پتہ لگے میں جوندیاں والی گل پیا کرنا تھوڑا تھوڑا لنگر گروں کھا کے آیا کرو جمعہ پڑھن واسطے جدو آؤں دے نا بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدا پتہ ہے نا خبر امی نے دسیا کہ تو پلیا ہی مصطفیٰ دی آل دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارف گڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگے یہ سورج وانگے نورانی اتھا نظر نبی دی جاوے جے پتھر دل والا تکے اکھی صاحب انہاں دے حسن بن گئے تے آپ رضا فرما دے نے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ دی رہندے اندر دی جاندی میل اندر دی جاندی گرامی قدر حضرات میرے امام نے بچپن تو ماں دی تیاری کرا دی تھی کہ بچیاں دی ماما نے تیاری کرا دی تھی کربلا واسطے فرمایا پھل جدیاں پتیاں بکھریاں نے نا وہ پھل خاندان مصطفیٰ ہے پتیاں جا کے ایک کر کے کربلا وچ بکھر جاون گیا ماواں دی بھی تربیت ہو رہی تے پتراں دی بھی تربیت ہو رہی امام قاسم پل دے رہے جوان ہو گئے کربلا دے میدان وچ تاریخ دی کتب وچ لکھیا کہ آپ دی عمر مبارک 15 سال تو زیادہ سی اکثریت دا اے فیصلہ کہ امام قاسم دی عمر مبارک کربلا دے میدان وچ تقریباً 17 سال سی بعد نے 16 بھی لکھے مگر 15 تو زیادہ سی جدوں یزید تخت نشین ہویا تے انہیں امام حسین نو بیعت تو مجبور کیتا نا تے آپ مدینہ طیبہ چھوڑ کے تے مکے والے جا رہے سارے مدینے والے اس ویلے رو رہے سن کہ امام حسین مدینہ چھوڑ کے جا رہے امام قاسم چونکہ سونے بڑے سن تے جری پہلوان بڑے سن امام حسین نے قافلے دے وچ آپ دی ڈیوٹی لگائی کہ تو بیبیاں پاکاں دے نال عورتاں دا دھیان رکھے گا تو عورتاں دی پہرے داری کرے گا عورتاں دے نال آئے گا امام قاسم دی ڈیوٹی عورتاں دے نال لگی گرامی قدر حضرات جدو مدینہ طیبہ تو قافلہ ٹرن لگا نا سارے مدینے والے رو رہے کہ مدینے والے مدینے چھڑ کے جا رہے ہیں ساری دنیا مدینے تو ہنو ویکھن ہوندی ہے تسی کنوں ویکھن چلے ہو امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ اس ویلے اپنے دوسرے چچا جنہ دا نام حضرت امام محمد بن حنفی ہے مولا علی دی دوسری بیوی وچوں بیٹے نے امام حسین دے باپ والوں بھائی نے حضرت محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ دے کان وچ حضرت امام قاسم نے مدینہ تو ٹردیاں کا گل کی تھی وہ گل پتہ کی سی امام قاسم کہندے نے چچا جان میری چھت تے نا میرے مکان دی چھت تے ایک کچی مٹی دا پیالہ ہے اودے وچ روز پانی صبح تے شام نو ڈال دیا کریا جے تے میری چھت تے تھوڑے جے دانے بکھیر دینا حضرت امام محمد بن حنفیہ پوچھتے نے بیٹا کیوں تے امام قاسم نے عرض کی تھی حضور چاچا جان میں نو پرندیاں نال پیار بڑھے نا
تے میں صبح تے شام پرندے نو دانا بھی ڈالنا تے پانی بھی انہاں نو پلانا تے صبح تے شام پرندے میرے چھت تے آ کے تے بنیرے تے بیٹھے دے تے میں تے ٹر چلے چاچا امام حسین دے نال پتہ نہیں مڑاونا کہ نہیں ہونا تے انج کریا جے کہ پیالے چ پانی بھی روزانہ صبح شام ڈالیا جے تے دانے بھی بکھیر دیا جے مینوں پتہ ہے پرندیاں نے آنا ہے امام محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا قاسم میں یہ ڈیوٹی دیواں گا جب امام حسین دا قافلہ چلا گیا نا پہلی شام دا ویلا آیا محمد بن حنفیہ فرما دے نے چھت تے جا کے پیالے چ پانی بھی ڈال دیندا فرما دے نے میں دانے بکھیر کے بیٹھ گیا جڑ ویلے شام ہوئی پرندے واپس آئے آ کے بنیریاں تے بیٹھ گئے کوئی پرندہ دانا بھی نہیں چندا کوئی پرندہ پانی بھی نہیں پیندا فرما دے تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے جڑ ویلے اگلی سویر آئی فرما دے صبح اٹھ کے میں پانی بھی ڈالے دانے بھی ڈالے پرندے بھی آ کے بنیریاں تے بیٹھے فرما دے کسی پرندے نے دانا بھی نہیں چگیا کسی نے پانی دا گھٹ بھی نہیں پیتا فرما دے میں ویکھیا پرندے اڑ کے چلے گئے شام دا ویلا پرندے آئے پر نہ پانی پیندے نے نہ دانے چگدے نے فرما دے 2-3 دن پرندے اڑ جاندے رہے نہ دانے چگدے نے نہ پانی پیندے نے کیونکہ ٹر گئے تے لجار دلاں دے تے وٹ مچ گئے ہارا اجڑی بستی نظری آوے کنڈ دتی جب یارا سبحان اللہ گرامی قدر حضرت امام حسن دے بیٹے حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ المکرمہ امام حسین دے نال آئے نا چونکہ حج دے دن قریب سنو دی لوگ حج کرنے واسطے مکے والا آ رہے امام حسین ہر سال چونکہ پیدل حج 25 پیدل حج امام حسین تے حسن نے مدینہ تو مکے تک کیتے 300 میل دا سفر 25 سال 300 میل دا سفر طے کر کے پیدل مدینے تو مکے حج کرن جاندے سن غلاماں نو تے لوگاں نو سواریاں تے بھیج دے سن آپ پیدل جانا دیگر حجاج نے جدو آنا سواریاں تے بیٹھ کے امام حسن حسین نو پیدل چل دیا کہ لوگاں سواری تو اتر جانا تے آپ نے فرمانا نہیں نہیں تسی سواری تے بیٹھو تو ہاڑے وچ ضعیف لوگ ہون گے کمزور لوگ ہون گے اساں تے پیدل ٹرنا او دی ذات واسطے ثواب سمجھ لیا آپ فرماتے سن اساں اپنے تے فرض کر لیا کہ اساں حج پیدل ہی کرنا ہے پیدل حج کرن جانا اس سال جدو امام حسین آئے نا تے انداز بڑا نرالا سی مکھی سمجھے کہ امام حسین حج کرن آئے نے حج کرن آئے نے شام ویلے جدو صحابہ مکے والے بیٹھے تے عرض کیتی حضور ہر سال حج کرن آؤندے ہو پر قربانی واسطے جانور مدینے تو مکے نال لے کے آؤندے ہو اس سال آئے قربانی لے کے نہیں آئے امام حسین نے کوئی جواب نہ دیتا بس فرما قاسم جی چچا جان اکبر جی بابا جان عباس جی بھائی جان جدو شیر جوان سامنے آ کے کھلوئے نا تے امام حسین اشارہ کر کے مکے دے صحابہ نو فرما دے نے قربانیاں لے کے آیا قربانیاں لے کے آیا پر اگے مکے دی مینا وچ جا کے میں قربانیاں کردا سا ہن میں کربلا دے مینا وچ جا کے قربانیاں کراں گا قربانیاں کراں گا نوجوان امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ میرے امام دے نال مکہ المکرمہ آیا ہے قاسم و عباس دے کے وین سید ہاریا قاسم و عباس دے کے وین سید ہاریا تیرا بٹا تیرا بٹا تیرے کو واریا بس تیرا بٹا تیرا بٹا تیرے کو
الى اہلھا اللہ فرماتا میں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو امانت وچ خیانت نہ کرے آج عرض کیتی یا اللہ قاسم تیری امانت تینوں دیتا اکبر تیری امانت تینوں دیتا عباس تیری امانت تینوں دیتا محمد تیری امانت میں تینوں دیتا اے میرا عسکر تیری امانت میں تینوں دیتا بس تیرا دیتا تینوں دیتا تیرے تو تیرے اتو ہی واریا نوجوانوں حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے پتر نے لے کے میرے امام جدو سارا قافلہ لے کے کربلا دے میدانے چاہے تو انہیں یاد کہ تقریباً 3 محرم دا دن سی جدو امام علی مقام کربلا پہنچ گئے 7 محرم نے پانی بند کر دیتا گیا 7 محرم نے جدو پانی بند کیتا نا چھوٹے چھوٹے بچے پیاس نہ بلک رہے امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ ایک خیمے دی نکر 9 تے 10 محرم دی رات پیاس نال ایک خیمے دے کونے چ بیٹھے امام حسین کو ویکھ کے برداشت نہ ہویا ایڈا سونا لال ہے بھی بچپن تو یتیم میرے ویر دی نشانی ہے پیاس نہ پیا تڑپدا ہے امام علی مقام خیمے جو باہر نکل کے باہر آ کے اپنی تلوار صاف کرن لگ پے تے فرماتے نے جانی دنیا میں تینوں چھڑ کے ٹر چلیا ایڈی تو بے وفائیں کتنے نال یاری لگانی ہے اودے نال ہی بے وفائی کر رہی ہے امام قاسم دی پیاس تے تڑپ ویکھی نہ گئی گرامی قدر حضرات بس اعلی حضرت چھوٹے بھائی حضرت امام حسن رضا خان باد فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے کیسا عجیب جا رنگ پیش فرمایا ہے اس سارے کربلا دے منظر دا آپ ارجاع فرماتے نے سارا سودا بیچ کر بازار سونا کر گئے کسے سمجھدار بندے نہ گل کرن لگا سارا سودا بیچ کر بازار سونا کر گئے کربلا میں کیا ہی چمکی تھی دکانیں اہل بیت اور خاک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھتا پیاسی کھڑی ہے اہل بیت اور امام حسن رضا خان فاضل بریلوی فرماتے نے کس شقی کی ہے حکومت ہائے کیا اندھیر ہے کن دہاڑے لٹ رہا ہے کاروانے اہل بیت اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت پانی بند کرنے والے نو کی قدر دا پتہ ہوئے حسین تے دی آل دا انہوں نبی دی آل دی قدر دا کی پتہ ہوئے او جی دے جانور دے پانی پین پر او نبی دے بچیاں نو پانی نہ پین دے وے تے نبی دیا دوتریاں نو پانی نہ پین دے وے نوجوانو خاک ہو جا خاک میں خاک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھ تو پیاسی زبان اہل بیت گرامی قدر حضرات میرے امام دے چھوٹے بھائی نے دسیا آپ فرماتے ہیں سارا سودا بیچ کر بازار سونا کر گئے سارا سودا ہی بیچ کر بازار سونا کر گئے کربلا میں کیا ہی چمکی تھی دکانیں اہل بیت حضرات محترم میرے امام نے جدو کربلا دے میدان ایک ایک کر کے سارے ٹورے نا ہر بار امام قاسم سامنے آ جاندے سے جیڑا جامن لگ دے سامنے کھلو جانا تے عرض کرنی چاچو جی پہلے میں جانا ہے میں پہلے جانا ہے امام حسین رضی اللہ تعالیٰ نے امام قاسم دی گلبت توجہ نہیں کر دے کسی نہ کسی نے بھیج دیں دے کدے حضرت حر جا رہے کدے وہاں بن عبداللہ قلبی جا رہے حبیب ابن مظاہر جا رہے اونو محمد جا رہے اکبر جا رہے عباس جا رہے عسکر دی بھی مگر قاسم نے اجازت نہیں دے رہے میں تاریخ کربلا پڑھیا 2 موقع کربلا چاہے
جدو امام حسین رضی اللہ تعالیٰ نے غش کھا کے زمین تے لگ پے ایک موقع او سی جدو میرے حسین دا لاڈلا 18 سال دا پتر علی اکبر اجازت لینا آیا اور جدی شکل مصطفیٰ نال ملدی سی جنہوں لوگ شبیہ مصطفیٰ کہندے سن تے دوسرا موقع او سی جدو حضرت امام قاسم اجازت لینا آئے سن امام قاسم رضی اللہ تعالیٰ نے امام علی مقام دے خیمے دے اندر آئے گرامی قدر حضرات کتابہ دے اندر لکھا ہے کہ جدو امام قاسم نے آ کے عرض کی تینا چچا جان ہن میں نو اجازت دیو کہ میں کربلا دے میدان چ جاواں تاریخ کربلا چ لکھا ہے کہ امام حسین رضی اللہ تعالیٰ نے غش کھا کے زمین تے ڈگ پے اینا چمیا امام قاسم نے امام حسین دے قدموں کہ قدم چم چم کے چاچے نے جگایا امام حسین رضی اللہ تعالیٰ جدو ہوش ہے چاہے نا کہ پکڑ کے تے امام قاسم بن حسن سینے نہ لایا فرمایا قاسم سارے میں جان دے مگر تینوں نہیں جان دینا جنہوں بیخنا میں نے اپنا ویر حسن یاد آ گئی فرمایا قاسم پترا تینوں کی میں جان دیواں میرے ویر دی نشانی ہے پردیسہ چلے آکے ویر دا ویڑا کی میں اجاوڑ دیواں امام حسن امام حسین بار بار غش کھا کے زمین سے ڈگ دینے امام قاسم نے آنکھ جوڑ لئی عرض کی دی چچا جان جب قیامت دی اڑے ہونا ہے اکبر ویر نے اپنے سینے دے پھٹا بکھا لینے چاچے آپا اس میں بازو کٹے بکھا لینے نکے جیس کر نے حلق دا تیر بکھا لینے او آنا محمد نے اپنا بچپن لٹیا بکھا لینے میں اپنی دادی نو کی بکھاواں گا میرے ابو نے پوچھنا پترا میرے سامنے میرے ویر دی جھوک اجڑ گئی تو اپنی ماں دی گودی چلے تے آ رہے آؤ عرض کی دی چچا جان میں ابو نو کی بکھاواں گا سینے لگا کے میرے امام غش کھا کے ڈگ جاندے نے اکبر بار بار قاسم سے کراندے نے میرے امام اٹھ کے سینے نال لاندے فرماتے نے قاسم میں تینوں نہیں جان دینا نوجوانوں میں کیڑا رنگی عرض کراں امام قاسم جا کے نکر جگہ کے رونے لگے پائی امام حسین قریب جا کے فرماتے نے قاسم پترا انج کیوں پیا رونا ہے کہ رو کے کہنے لگے کبھی اج میں یتیم نہیں ہوں کبھی اج میرے بھی بابا زندہ ہیں میں اپنے بابا کو اجازت لے لینی سی اج کاش میرے بھی ابو زندہ ہیں امام حسین بادواں تو پڑھ کے سینے لایا فرمایا انج دیاں گلاں نہ کری فرمایا میں تیرا چچا بھی ہاں تیرا باپ بھی ہاں فرمایا میں اس ویلے اپنے باپ دیاں یاداں نہ بھلاویں اج میرے حوصلے کمزور نہ کری اچانک نوجوانوں جڑ ویلے اجازت نہیں ملدی امام قاسم نوں یاد آیا بچپن چ میرے ابو نے میرے گلے چ تعویذ ڈالیا سی اے فرمایا سی پترا اے تعویذ اس ویلے کھلنا ہے جب زندگی چ کدے اوکھا ویلا آ جائے اج بڑا اوکھا ویلا آ گیا امام قاسم نے گلے چ تعویذ اتاریا تعویذ اتار کے امام حسین دی بارگاہ چ آئے عرض کیتی چچا جان کہ بچپن چ میرے ابو نے میرے گلے چ تعویذ لٹکایا سی تے چچا جان نے تعویذ ذرا کھول کے پڑھیا میرے امام نے جڑ ویلے تعویذ کھولیا نوجوانوں چیخاں نکل گئیاں اوپر لکھیا یار حسین جب او بہلایا امام حسن لکھے آئے احسان کری میرے ویرا جدیوں ویلا آوے تیرے اکبر نالوں پہلے تیرا قاسم جاوے حضرت امام حسین جب مار کے رون لگ پئے فرماتے نے ویر حسن اج میرے تے کیسا کم آیا میرے کو اپنی نشانی بھی لین
قاسم ہن میں تینوں نہیں روکنا جا پترا جا کے تیاری کر کے آؤ حضرت امام قاسم خیمے دے اندر آئے حضرت بی بی میں فرما نے تیار کیتا انہاں ماما دے حوصلے تو صدقے جاواں کوئی ماما ٹور دیا گلیاں خری جاویں خری آویں او ماما ٹور دیا ایدی نہیں گلیاں خری جاویں خری آویں ماں نے سینے نال لایا فرما دیا بے پترا اج اپنے ابو دی کمی نہ آن دیویں اج چاچے دی کنڈ نہ لگن دیویں فرما دیا قاسم پترا اج تیرا بھی مندیان اج ممتا دا بھی مندیان فرما دیا جا قاسم پترا تو بھی علی دے لال تو بھی علی دا پتر آئی اج اپنی ماں دی کربل چلا جا رکھ کے آنی آئی تیرے ابو دے میں تیرے ابو نو ٹور دے دی کہ کدے بیبیاں تے جہاد فرضیاں دا اج میں آبی حسین تو قربانے ہو جاتی تے پترا جا ماں دی عزت رکھ کے آنی آئی کہ تینوں کوئی یزیدی پوچھے کون ہے اے نہ آکھی میں حسین دا بھتیجا آیا اے نہ آکھی علی دا میں لال آیا اے نہ آکھی میں حسن دا پتر آیا فرما دیا جا بے پترا حوالے رب دے میرا نام لینا تیر وچن دے ہائے نہیں کرے اج ظلم سی مرزا سینا فرما دیا پترا جو تیر بجے ہائے نہ کری اج ماں دی لاج رکھ کے آنائی نوجوانوں قاسم نے عرض کی تھی امی جان اج لاج رکھ کے آواں گا ماما تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز کرن گے نوجوانوں جڑ ویلے قاسم ٹریا خیمے دے اندر کو رام مچ گیا انج لگدا جویں چن ٹردا آ رہا امام حسین سینے نہ لگا کے روئی جا رہے نوجوان جڑ ویلے قاسم ٹرن لگے کتاب چ پڑھیا اس ویلے آپ نے جڑا امامہ شریف بدیا اس امام دے دو شملے پہ لٹک دے امام حسین امامہ پھاڑ کے دو ٹکڑے کر دیتے ایک سر سے باندھ دیتا ایک چہرے پہ نقاب کر دیتا میں فرمان دوڑ کے آیا فرما دیا حسن امام جی کہ چہرے پہ پردہ کیوں دیتا جے فرمایا ایڈا سونا کدھر نظر نہ لگ جاوے نوجوانوں میں کتابہ چ پڑھیا کہ پہلے امام قاسم کربلا دے میدان والے آئے مسلم بن حمید کہتا میں ویکھیا انج لگدا سی جویں خیمے تو چن ٹردا آ رہا اودے دو شملے پہ لٹک دے چہرے تے نقاب ہے کہتا میں ویکھیا دی پائی جُتی دا تسمہ بھی ٹڈیا قاسم نے انج حملہ کیتا انج لگدا جویں خدائی حملہ ہو گیا انج لگدا جویں نبی دی دعا آ رہی کاجا مولی باغ فصل باغ کردے لگے جا رہے کتاباں چ پڑھیا سب یزیدیاں کلے قاسم نے شہید کیتا کہ دن دن ترہائے سید ہویا سب دیا خشک زباناں پھر بھی بد جانا جدیاں نقابیاں شیر جبان نوجوانوں میں کیڑا رنگ پیش کراؤ عرب کا پہلوان جدا نام عرض کے انہوں ابن سعد کہنے لگا کیا حضرت اس نوجوان کا مقابلہ کر کہنے لگا میں 1000 پتے دا افسران ایدہ مقابلہ تے میرا کو پتر کر کے آوے گا وہ دے 4 پتر کربلا دے میدان چاہی جڑے بڑے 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 پہلوان نہ کتابہ جا پڑے آؤ عرض کا پہلوان دا ایک پتر ایک 100 تیر انداز دا افسر ہے انہیں پہلا پتر گرز دے کے بھیجے آؤ وہ گرز لہراتا آ رہے آؤ حسن دے پتر قاسم نے گرز پکڑ کے کھچیا کتابہ جو لکھے نہ لیو کا بازو بھی آ گیا انہیں گرز انہیں سر سے مارے آؤ وہ بھی مر گیا دوسرا تلوار لہراتا آیا انہیں سر سے تلوار مار کے 2 ٹکڑے کر دیتے تیسرا یا وہ بھی گیا چوتھے نو نے دیتے چکی ارزت والے پھیرے فرما دے آ جاؤ آجا تینوں تیرے پتران دے کول بھیجا وہ بکھرے شیر دی طرح قاسم نے حملہ کرنا آیا کہ
وچ کئی سینکڑے لوگاں دی طاقت ہے ارتقا پہلوان امام قاسم لا رہا جڑا 17 سال دا جے نوجوان ہے جڑے ویلے قریب آیا امام حسن نے قاسم تے حملہ کیتا آپ نے دوبارہ رکیا فرماندے نے پڑھیا پہلوان بنیا پھر میں او دیکھ تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا اپنے گھوڑے دی زین تے باندھ لے اونے نیچے ویکھیا قاسم نے کوئی بار کیتا قدم کند جدا کر کے ابن سعد ول ویکھ کے فرمان لگے اینو نہیں پتا میں عباس دا شاگرد نہیں پتا میں عباس دا شاگرد سبحان اللہ نوجوانوں ارزق پہلوان 1000 تیر اندازہ دا کلا افسر سی وہ کنہ کو طاقتور ہوئے گا جنہوں یزید نے 1000 بندے دا افسر بنایا ہوئے گا میں پڑھیا کتابہ جو سینکڑوں بندے دا کلا بندہ مقابلہ کر سکتا سی ایک ہی بار کیتا حسن دے پتر 17 سال دی اجے چڑھ دی جوانی تے داؤ کی کھلیا فرما دے نے ارزق ایڈا تو پہلوان ہے تے ایڈا بڑا سپاہ سالار ہے اور تینوں گھوڑے تے بیٹھنا نہیں ہوندا کہندا کیوں فرما تیرے گھوڑے دی زین پہ لٹک دی اوے او دی تنی پہ لٹک دی او تے بن لے انہیں اینج ویکھیا فرما دے تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں اور جڑے عباس علمدار دے شاگرد دا حال ہوئے اس عباس دا مقابلہ کون کرے او عباس دا معنی ہے ببر شیر عباس دا کی معنی ہے ببر شیر ہوندہ جدے کل سارے شیر بھی ڈر دے لے انہیں ببر شیر تو انہوں عباس کیا جا دے فرماتے انہوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں حضرت امام قاسم لوٹ کے ایک واری خیمے چاہے اپنی امی امی فروان دوبارہ ملنا ہے کتابہ چ لکھا کہ امام حسین جب دوبارہ ٹورن لگے نا جہاد والے تے قاسم نے عرض کی تھی چاچا جان ایک گھوٹ کدے پانی اج مل جائے نا ایک یزیدی بھی گھر نہیں جان دے وانگا امام حسین نے اس ویلے اپنی انگوٹھی اتار کے فرمایا لے بیٹا میری انگوٹھی چوس لے قاسم نے انگوٹھی چوسی نا تے تازہ دم ہو گئے دوبارہ حملہ کیتا ریت دے طوفان اٹھ گئے جدھر جاندہ قاسم یزیدیاں دیا دوڑے لگا دے دے ابن سعد کہنے لگا دے قریب کوئی نہ جاوے اے محمد دی کچھار دا شیر ہے خولی ابن سعد دے کانے چاہ کے کہنے لگا تینوں نہیں پتا شیران دے پتر شیر ہی ہوندے نے شیران دے پتر شیر ہی ہوندے نے امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ ابن سعد نے آکھا کہ دور کھلو کے نا انہوں پتھر مارو دے قریب کوئی نہ جاوے انہوں پتھر مار کے زخمی کیتا جدو ویکھا کہ انہوں زخمہ نوجوان چور ہو گئے ابن سعد نے آکھا انہوں دور کھلو کے تیر مارو تے نیزے مارو ادھے نیڑے کوئی نہ جاوے ظالمہ دور کھلو کے نیزے مارے سینے دے اندر جدو کھپے نا کہ حضرت امام قاسم نے بیک کے عرض کی تھی ادرکنی یا اخا حسینہ اے میرے چاچا جان میں نو پھڑے آجے امام حسین دی دوڑ لگ گئی آپ جدو کربلا دے میدان چاہے نا تے امام قاسم دی لاش تے اس ویلے یزیدی گھوڑے پہ دوڑان دے سن میرے امام نے ایک ہی بار کیتا سارے یزیدی دوڑ گئے قاسم دی لاش نے چک کے نہ کدے آتے میرے امام جدو ٹورے ہون گے پتہ نہیں اس ویلے حسین دا کی حال ہویا ہوئے گا پر اینا میں کتاب اچ پڑھے کہ میرے امام جدو قاسم دی لاش کدے آتے چک کے واپس کربلا تے میدان والو خیمے والا رہے سن اس ویلے قاسم دے پیر تے آپ دے جوڑے مبارک کربلا تی ریت تے گسیڑ دے لائن پہ بنا دے جاندے سن میرے امام نے لاش لیا کے جدو خیمے چ رکھی نا او میں فروا آ کے پتر دے سینے تے لیٹ گئی پتر نے انجھے تصور چا پوچھا تے ہوئے گا امی دس لاج رکھی ہے کہ نہیں 60 یزیدی کلہ ہی مار کے آیا امی لاج رکھی ہے کہ نہیں تے ماں سینے تے لیٹ کے کہنے لگی لاوے پترا حوالے رب دے راضی تیرے ہوئی لاج میری رکھیو بے شک پتر اکھیاں
امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ایڈے ایڈے جری پہلوان تے نوجوان اپنے کربلا اس واسطے لٹا دیتے تاکہ میرے تے تہاڈے تک نبی دا کلمہ پہنچ جاوے۔ اگلے جمعہ المبارک نو انشاءاللہ میں کربلا دے کو ہور کردار عرض کراں گا۔ اللہ تعالی ساڈی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔